آزانا تے اللہ دے محبوب پیغمبر دے صحابہ نے جو بھی کیتا ہے اللہ دے پیغمبر دی سنت دے مطابق کیتا ہے۔ ایک صحابی نبی علیہ السلام دا عبداللہ بن حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ ایک غزوے دے وچ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جان نثار نے، میں بھی موجود ہاں۔ اے صحابی کہندا ہے عمر بن عاص کہ مینوں نہ احتلام ہو گیا، میں جنبی ہو گیا، سخت سردی سی تے ہون جناب جماعت بھی کروانی ہے تے نبی علیہ السلام دے صحابہ دی امامت بھی کرانی ہے۔ سخت سردی دی شدت دی ڈر دی وجہ تو فرماندے نے میں سوچیا میں کتے ہلاک نہ ہو جا، میں کدھر جناب فوت ہی نہ ہو جا، تے میں غسل نہیں کیتا، غسل دی جگہ تے اوہی میں تیمم کر کے اپنے ساتھیاں نو فجر دی نماز پڑھا دیتی ہے۔ فجر دی نماز پڑھائی تے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہوئے تے نبی علیہ السلام نو میں سارا واقعہ بیان کرتا، سنیا محبوبہ میں جنبی ہو گیا سا تے جنبی حالت دے اندر میں غسل نہیں کیتا تے میں تیمم کر کے نا اوہی نماز آنا تے میں نماز پڑھاتی اس ڈر دی وجہ تو نبی علیہ السلام نے جدو سنیا تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اے عمر اوے تو اپنے ساتھیاں نو جنابت دی حالت وچ نماز پڑھا دیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھی اگو قرآن دی آیت پڑھدا ہے، کہندا ہے سونیا محبوبہ ولا تقتلوا انفسکم ان اللہ کان، اللہ پاک فرماندے نے بکم رحیما کہ بے شک اللہ پاک فرماندے نے اپنے آپ نو ہلاک نہ کرو، اللہ تواڈے تے بڑا مہربان ہے۔ فتبسم، نبی علیہ السلام مسکرا پے تے آپ خاموش ہو گئے۔ کی مطلب کہ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نے اودے اتے کوئی تنقید نہیں کیتی تے جتھے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث اور پھر آپ دی تقریری حدیث ہوے، قولی حدیث ہوے، فعلی حدیث ہوے، آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے تین طرح دیاں حدیثاں نے، آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے یا کسی صحابی نے گل کی تھی تے آپ صلی اللہ علیہ وسلم نے اس گل دا پورا نہیں منایا تے اون دے اوتے خاموش ہو گئے، اے بھی حدیث ہے، اے بھی اللہ دے پیغمبر دا حکم ہے تے اے صحابی کہندا ہے نبی علیہ السلام خاموش ہو گئے تے مسکرا پے۔ کی معنی کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے یہ جائز قرار دیتا ہے اگر حالت جنبی اندر تانوں جناب خطرہ دا کہ سرد پانی ہون تے ماشاءاللہ گرم پانی آ گئے نے نا، گرم پانی ہون تو سلسلہ ہی مک گیا، مگر پرانے دور دے اندر گرم پانی نہیں سن ہوندے، او دور پرانا سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سادہ دور سی اور بڑا سونا دور سی، جدوں نہ ریڑیاں سن، نہ جناب اوتھے بساں سن، نہ ٹرک سن، نہ اج دا دور سی، نہ اج دا نظام سی، نہ جناب دنیا دا وادو دا نظام تے جناب جنی ترقی ہو گئی ہے، اصل دے اندر ترقی قوم نہیں کیتی، ترک چکی ہے، ترک گئی ہے، ترقی نہیں ہوئی ہے، ترک گئی ہے قوم، بے حیائیاں اندر ڈوب گئی ہے۔ اللہ دے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور صحابی کہندا فضاحک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولم یقل شیئا، اللہ دے نبی نے کوئی گل نہیں مینوں کی تھی تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دی ایک ایک حرکت میرے تیرے واسطے نمونہ تے جناب سنت ہے۔ ہن بعض بندے جراباں دے مسئلے دی گل کردے نے تے آؤ جراباں دے مسئلے دے بارے سن لو، حضرت سبحان رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے ایک دن اللہ دے رسول نے سانو کسے جنگی دستے اندر چلایا تے جدو واپس آیا تے سارے انو ٹھنڈ لگ گئی ہے، سردی لگ گئی ہے تے اللہ دے پیغمبر نے سانو تساخین پہنن دا حکم دیتا، ایدہ مطلب ہے پاؤں نو گرم کرنے والیاں چیزاں پہنن دا حکم دیتا، یعنی کہ موزے پہنن دا جراباں دے اتے جناب مسا کرم دا حکم دے دیتا ہے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جڑیاں پیراں تے گرم رکھن والیاں تسی چیزاں پہنیاں نے، یعنی کہ موزے پہنے نے یا جراباں پہنیاں نے، میرے صحابہ انہاں نو لان دی ضرورت نہیں
نہیں انہاں دے اوپر ہی تسی مسا کر لو۔ اور اللہ دے پیغمبر دے صحابی اے تے جراباں تے بعد دی گل ہے نا، آؤ تانوں ایک ہور معتبر حدیث سناواں۔ روایت سنن ابن ماجہ دے اندر آندی ہے، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وضو کیتا ہے تے اللہ دے پاک پیغمبر نے جراباں تے جوتیاں تے مسا کیتا ہے۔ جراباں تے کتے رہ گیاں، نبی پاک نے جوتیاں تے جوتیاں مبارکاں تے بھی مسا کیتا ہے۔ مطلب ہے کہ جوتیاں اندر نماز اللہ دے پیغمبر دے صحابہ نے پڑھی، اگر جوتی صاف ہے تھلے گندگی نہیں لگی تے نماز ہو جائے گی۔ یہ بھی اللہ دے نبی دی سنت ہے۔ دیکھو نا جنازیاں دے اندر جنہاں دے پاواں دیاں جوتیاں صاف نے، اللہ دے نبی علیہ السلام تے صحابہ او پیر رگڑ لیندے سن۔ آپ حکم دیندے ہیں میرے صحابہ پیر رگڑو، گندگی اتارو تے انجی نماز پڑھ لو۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ نبی علیہ السلام دی مردہ سنت نو بھی زندہ کرنا، اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار دا اظہار ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے موضعاں تے بھی مسا کیتا ہے۔ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے اللہ دے پیغمبر قضائے حاجت واسطے نکلے نے تے مغیرہ کہندا ہے میں برتن پانی دا لے کہ آپ دے پیچھے ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم قضائے حاجت تو فارغ ہوئے نے تے اللہ دے محبوب علیہ السلام نے جناب وضو کیتا ہے تے اللہ دے پیغمبر دے پاؤں مبارک اندر موزے نے تے اے صحابی مغیرہ بن شعبہ کہندا ہے لوگوں میں اپنی اکھاں نال دیکھیا ہے اللہ دے پاک پیغمبر نے موزے نہیں اتارے بلکہ موزیاں دے اوپر ہی مسا کیتا ہے۔ روایت اللہ دے پیغمبر دی صحیح البخاری دے اندر آندی ہے باب مسال الخفین دے اندر، اور اللہ دے پیغمبر نے نماز دے متعلق بھی سردیاں دے موسم دے اندر مسائل بیان کیتے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز دی حالت پھر سردیاں ظاہری بات ہے بھی سردیاں دا موسم ہے، ہن بندہ منہاں تے جناب رومال لپیٹ کے آندا ہے، چہریاں تے چادراں لپیٹ کے آندا ہے تے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نہا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابی کہندا اللہ دے نبی نے منع کیتا ہے کہ منہ ٹھانپ کے نماز پڑھنا، منہ نو چھپا کے نماز پڑھن تو اللہ دے پیغمبر نے منع کر دیتا ہے، یعنی چادر منہ دے اوتے لے کے نماز پڑھنی، چادر منہ تے لے کے رومال منہ تے لے کے اللہ دے نبی نے فرمایا ٹھیک ہے تسی باہر ہو، باہر سردی دا موسم ہے مگر تسی مسجد وچ آ گئے ہو تے منہ ٹھانپ کے نماز پڑھ سکدا بندہ مسلمان۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، سردی دا موسم ہے نا تے سردی دے مثال شروع نے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری، گلہ نہ کرو میرے ال دیکھو رضی اللہ تعالی آنو بیان کر دینے تے روایت اللہ دے نبی دی صحیح البخاری دیئے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو روایت کر دینے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے منہ دے اتے چادر لین تو بھی منع کیتا ہے تے بکڑ مار کے بھی نماز پڑھن تو منع کیتا ہے۔ کیوں منع کیتا ہے؟ اس وجہ تو منع کیتا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے چادر دی انج چونڈ نہ مارو انج بکل نہ مارو کہ انہاں چادر دے جناب بکل دے اندروں تواڈے دونوں ہاتھ ہی نہ نکل سکن۔ نبی علیہ السلام نے چنگی طرح جسم نو جناب چمبوڑ کے چادر نو نا جسم نو چنگی طرح لپیٹ لبوٹ کے تے پیک کر کے انج چادر اتے لے کے نماز پڑھن تو بھی منع کیتا ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع کیوں کیتا ہے گل گہری ہے۔ اللہ دے پاک پیغمبر نماز دی حالت دے اندر نماز دے رکوع و سجود دے اندر ہاتھ باہر کٹ کے رفع یدین کر دے سن تے اللہ دے پیغمبر فرماندے نے کوئی بھی بکڑے جدی مار کے نماز نہ پڑھے کہ دے وچوں ہاتھی نہ باہر آ سکن۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک ایک حرکت میرے تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ میرے
मेरे तुहाडे वास्ते बेहतरीन नमूना